جی السلام علیکم، امید ہے جناب تسی سارے ٹھیک ٹھاک ہوسو، فٹ فاٹ ہوسو، طبیعتاں صحتاں ٹھیک ہوسن۔ عمران خان دے نال لوگاں دی محبت، پاکستانیاں دی محبت، او کہیں توں کوئی ڈھکی چھپی نہیں۔ پاکستانی لوگ عمران خان دے نال بڑی زیادہ محبت کریندن، بہت زیادہ اس دے نال محبت رکھدے نے۔ انہاں دے دل عمران خان دے دل نال دھڑکدے نے۔ کائی چنگی خبر آوے عمران خان دے بارے تاں لوگ بڑے خوشی دا اظہار کریندے نے، اور اس دے بارے کائی بری خبر آوے تاں لوگ غم غصے دا وی اظہار کریندے نے، افسوس دا وی اظہار کریندے نے۔ اس دی اک وجہ ہے کہ عمران خان نوں پاکستان دی عوام دے نال بڑی محبت ہے تے عوام نوں، پاکستان دی عوام نوں جیہڑی او عمران خان دے نال اتنی محبت ہے جی۔ اج وی او جیل وچ بہہ کے آہدا بیٹھا، اڈیالہ جیل وچ بہہ کے آہدا بیٹھا بھئی تہانوں کوئی مسئلہ ہے تاں میری ذات دے نال ہے، میرے جیہڑے کارکن ہن، میرے جیہڑے ایہہ ورکر ہن، انہاں دا تاں قصور کوئی نہیں، انہاں نوں تاں تسی چھوڑ دیو۔ تے میں اتھاں ہی بیٹھا ہویا، میں کداہیں نہیں ویندا، میں جیویں میرے نال مکنا نے مک لوے، لیکن میرے انہاں کارکناں نوں، جیہڑے میرے ورکر ہن، بے گناہ ہن، انہاں نوں تاں چھوڑ دے۔ اتنی یعنی جیل وچ بہہ کے وی تے اپنے عوام دے، اپنے کارکناں دے نال اپنی محبت۔ ایہہ وجہ ہے کہ جیہڑا وی وت عمران خان دے خلاف آیا، بھاویں جتنا ہی وڈا او ہیرو آہی، اوہدے زیرو بندیاں کائی دیر وی نہیں لگی۔ بھاویں او ہووے پرویز خٹک، بھاویں ہووے جہانگیر ترین، تے بھاویں طاقتور اداریاں دے وچ بیٹھے ہوئے وڈے وڈے افسر ہوون، او بالکل زیرو ہو ویندن جس لے او عمران خان دے مقابلے چ آندن۔ ہن ایہہ شاہد آفریدی ویکھ لو، ہائے تے ایہہ پہلے وی زیرو، تے ون ڈے they وچ جتنے زیرو اس دے یعنی ریکارڈ وچ ہن، کسے دے ریکارڈ وچ نہیں جتنے ایہہ زیرو لئیاں۔ تے اس دے باوجود وی پاکستان دی عوام اس دے نال محبت کیتی تے اس دے نال پیار انہاں وکھایا۔ بھئی جس لے گراؤنڈ وچ آندا ہے، کوئی نہیں پتہ لگدا، اپنے دے چھکے چھٹ ویسن تے بھاویں دوجیاں دے چھکے چھٹ ویسن۔ ایہہ اس the condition رہی ہے میچاں دے وچ۔ تے جدوں ایہہ وت اس پاسے در آیا تے شہباز شریف حکومت دی تعریفاں، پی ڈی ایم دی تعریفاں، جیہڑی اس پاکستان دی عوام تے ظلم و ستم کریندے رہن، اوہدی تعریفاں تے ایہدے دبے لفظاں دے وچ تنقید عمران خان تے، تے اس دے ساتھیاں تے۔ تے او وت کے تائیں رہی، آخر وت آ گئے انہاں دے جناب ٹائیکراں دے ہتھی، P T I social media دے ہتھی آ گئے۔ تے انہاں وت ایہو جہی اس دی درگت بنائی ہے جس دے ایہہ لائق ہائی۔ اس دی وت چنگی ٹکا کے درگت بنائی نے تے ایہہ یاد رکھسی۔ تے آئندہ وی کوئی وی عمران خان دے بارے گل کرن لگا تے ہک واری نہیں، کئی واری سوچیسی تے اس توں بعد وت او الفاظ ادا کریسی۔